الله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال الله في مقام آخر لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. يتيم شكور جواد كريم. يتيم شكور جواد كريم.
خلیل کلیم طبیب حکیم خطیب فصیح رسول امیر مزمل مدثر معلی مقام رسول خدا پر کروڑوں سلام۔ او پتہ ہے رسول کیسے، او دی عظمت، او دا مقام، او دی شان کی ہے۔ بابا جی بڑی پیاری گل کر گئے، اکھے کاف کن دیا منظراں اجے پہلیاں سن، کاف کن دیا منظراں اجے پہلیاں سن، تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی، تے رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، تے رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، مٹی آدم دی اجے کوئی ہوئی سی، تے آیا سارے جہان دا چم بن گئے، کون؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آیا سارے جہان دا چم بن گئے، وچ بائبل دے جدی پیش گوئی ہوئی سی، تے شمشان زمین نو پان لگے، جیڑی مدتاں تو اگے موئی ہوئی سی۔ سامعین محترم، رب ذوالجلال احکم الحاکمین دی حمد و ثنا، امام کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، میرے اور دوسرا دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے درود و سلام تو بعد 22 ستمبر سن 2023 ماہ ربیع الاول کا پہلا خطبہ جمعہ ہے۔ اللہ احکم الحاکمین کے دوار کہ اللہ میری حاضری اور دوسرا حباب دی تشریف آوری نو قبول فرمائے، اور دعا فرماؤ کہ اللہ مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میں جس آیت مبارکہ کو تسا حباب کے سامنے تلاوت کیتا ہے، اس آیت مبارکہ کے اندر رب العالمین اعلان فرما رہے ہیں کہ دنیا دے او لوگوں، میں رب نے تواڈے تے ایک احسان فرمایا ہے۔ اچھی بولو کی فرمایا ہے؟ عرشہ والیا، اے تیرے قرآن دے پروانے اور تیرے محمد دے لاڈلے مینوں پوچھدے نے کہ اللہ نے کنہاں تے احسان فرمایا ہے؟ او کون لوگ نے جنہاں تے تو احسان فرمایا ہے؟ فرمایا مبشر، میں اپنا احسان بے ایمانہ تے نہیں فرمایا، میں اپنا احسان مشرکہ تے نہیں فرمایا،
میں اپنا احسان بدعتیاں تے نہیں فرمایا، میں اپنا احسان یہودیاں اور عیسائیاں تے نہیں فرمایا۔ عرشاں تو آواز آتی ہے کہ میں اپنا احسان فرمایا ہے تو صرف ایمانداراں دی جماعت تے فرمایا ہے۔ کہو سبحان اللہ۔ اللہ احسان تے تیرے ہور بھی بڑے نے، انعام تے تیرے لا تعداد، عرشاں والیا نعمتاں تے تیریاں لکھاں تے کروڑاں، او تیرا کیڑا احسان ہے جیڑا تو سانو جتلا رہا ہے؟ فرمایا میرا قرآن سنا دے تے میرے بندیاں نو تڑپا دے تے میرے محمد دی عظمت اور شان دا تھریرا لہرا دے۔ قرآن سنتے جی کردا دے، جے قرآن سننا جے ذرا بلند آواز نال کہو نا سبحان اللہ۔ آواز آندی ہے مولا فرماندے نے لقد من اللہ علی المؤمنین، اونچی کہہ دے ہو سبحان اللہ۔ ایک مرتبہ سبحان اللہ کہو گے اللہ جنت اندر 10 درخت لا دیں گے۔ آواز آتی اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ اے عرشاں والیاں، اے چوڑیاں دے پروانے اور ارد گرد آن والے، اللہ تیرے نبی پاک دے لاڈلے، اللہ اے توحید دے سنت والے، آج میرے کول پوچھ دے نے کہ ساڈے رب دے احسان تے ساڈے تے بے شمار نے۔ عرشاں والیاں نعمتاں تے تیریاں لا تعداد، اللہ انعام تے تیرے لکھا، اے عرشاں دیا ربا تو سانو انسان بنایا، اے بھی تے تیرا ساڈے تے احسان، مل کے بولو نا ذرا اے بھی تیرا ساڈے تے احسان۔ آج ذرا بول دے جایا دے، پیار دے محبتم سارا کر دے جایا دے، عرشاں والے دیاں نعمتاں تے احسانات تے غور کر دے جایا دے۔ اے عرشاں دیا مالکا تو سانو انسان بنایا، اے بھی تیرا ساڈے تے احسان، اللہ تو سانو کامل تے اکمل بنایا، اے بھی تیرا ساڈے تے احسان، اللہ تو سانو اعلیٰ تے افضل بنایا، اے بھی تیرا ساڈے تے احسان، اللہ تو سانو خوبصورت بنایا، اے بھی تیرا ساڈے تے احسان، اللہ تو سانو خوبصورت بنایا، اے بھی تیرا ساڈے تے احسان۔ اے عرشاں دیا ربا تو سانو ویکھن واسطے دو اکھاں عطا فرمائیاں، مل کے بولو نا اے بھی تیرا ساڈے تے احسان، اللہ تو چلن واسطے، اللہ تو سنن واسطے دو کان عطا فرمائے، اے بھی تیرا ساڈے تے احسان، اللہ تو پکڑن واسطے دو ہاتھ عطا فرمائے، اے بھی تیرا ساڈے تے احسان، اللہ تو چلن واسطے دو پیر عطا
تیرا ساڈے تے احسان اے عرشاں والے ربا تو بولن واسطے سانو زبان عطا فرمائی مل کے بولو نا اے بھی تیرا ساڈے تے احسان اے عرشاں دے ربا تو سوچن واسطے عقل دماغ عطا فرمایا اے بھی تیرا ساڈے تے احسان اللہ احسان تے تیرے ہور بھی بڑے نے اللہ تو زمین نو ساڈے لئی فرش بنایا اے بھی تیرا ساڈے تے احسان اللہ تو آسمان نو چھت بنایا اے بھی تیرا ساڈے تے احسان اے عرشاں والے تو چاند تے سورج بنایا اے بھی تیرا ساڈے تے احسان اللہ تو ساڈی روشنی لئی ستارے پیدا کیتے اے بھی تیرا ساڈے تے احسان اللہ تو رات بنائی اے بھی تیرا ساڈے تے احسان اللہ تو دن بنایا اے بھی تیرا ساڈے تے احسان اللہ تو ہوا چلائی اے بھی تیرا ساڈے تے احسان اللہ تو دریا تے صحرا پیدا کیتے اے بھی تیرا ساڈے تے احسان اے عرشاں والے تو ساڈی خدمت واسطے جانور پیدا کیتے مل کے بولو نا اے بھی تیرا ساڈے تے احسان اے عرشاں دے ربا اگر میں چونیاں والیاں دے سامنے تیرے احساناں کا تذکرہ کرتا جاواں تے ربا جمعے دا ٹائم مک جائے گا تیریاں نعمتاں نہ مکن سبحان اللہ تیریاں نعمتاں نہ مکن تیرے احسانات ختم نہ ہون اے عرشاں دے ربا او تیرا کیڑا احسان ہے جڑا تو چوڑیاں والیاں نو جگدا ہے عرشاں تو آواز ہوندی ہے رب میرے فرماندے نے او مبشر میرا احسان اے وے میرا انعام اے وے کہ میں بڑیاں عظمتاں والا بڑیاں شاناں والا توجہ کرنا بڑیاں عظمتاں والا بڑیاں شاناں والا وسہاد چہرے والا واللیل دیاں زلفاں والا علم نشرہ دے سینے والا والعصر دے زمانے والا یاسین دے دندان والا ایو المسمد دی کمری والا ایو المدثر دی چادر والا وما ينطق عن الهوى دی زبان والا ما كذب الفؤاد ما راد دل والا ما زاغ البصر وما طغى دیا اکھاں والا بڑیا شاناں والا بڑیا عظمتاں والا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی بنا کے ایک نام در بھیج دیتا ہے اللہ فرماندے نے اور کیا دے ذرا اللہ فرماندے نے اور کائنات لوگوں میری ساریاں نعمتاں ایک پاسے اور سارے انعام ایک پاسے سارے احسان ایک پاسے اور ساریاں نعمتاں ایک پاسے نعمت محمد کلی ایک پاسے اور ساریاں نعمتاں مل کے بولو نعمت محمد کا مقابلہ کر سکدیاں سارے احسان مل کے اچھی بولو احسان محمد کا مقابلہ کر سکدے قرآن سنا لے آواز آندی اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین پاگا والو کار سن لو میرے اور تساں دے آقا جناب محمد
جے سننا چاہتے ہو اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسون بینہم الا نزلت علیہم سکینۃ وغشیتہم الرحمۃ وذکرہم اللہ فی من عنده۔ آقا علیہ السلام فرماتے ہیں جدو قرآن دی محفل لگ جاندی ہے تے بہن والے بہ جاندے نے سنن والے سنن لگ پیندے نے تے سنان والے سنان لگ پیندے نے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ارشاد اللہ دے نوری فرشتے اس مجلس دے دوالے گھیرے پا کے بہ جاندے نے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے او تے رب دا قرآن سن دے نے تے اللہ دے فرشتے انہاں واسطے استغفار کر دے نے۔ او تے جمعہ پڑھ دے نے تے فرشتے انہاں لئی دعاواں کر دے نے۔ تے رب دے جدو او قرآن دے پروانے قرآن سن کے فارغ ہوندے نے چونیاں والے جمعہ پڑھ کے فارغ ہوندے نے تے اپنے گھرانوں چونیاں والے اپنے گھرانوں جا رہے ہوندے نے تے اللہ دے فرشتے آسماناں وال جا رہے ہوندے نے تے رب میرے فرماندے نے کو جواب دیندے نے اے ساڈے مالکا اے ساڈے خالقا اسی اج جلدے جلدے اللہ سی سیر کرتے کرتے چوریاں جامعہ بھی بکر اندر پہنچ گئے تے ربا اوتے تیرے قرآن دی محفل لگی ہوئی سی تے تیرے قرآن دے پروانے تیرے نبی پاک دے لاڈلے اللہ تیرے قرآن دے پروانے بڑی محبت نال بڑے پیار نال دل لگا کے تیرا قرآن سن رہے سن۔ اللہ او نالے قرآن سن دے سن تے نالے چوم چوم جاندے سن۔ اللہ تیرے سونے محمد دا فرمان سن رہے سن۔ اللہ او نالے قرآن سن دے سن تے نالے قربان ہو جاندے سن۔ نالے قرآن سن دے سن تے نالے محسوس ہو جاندے سن۔ تے رب میرے فرماندے نے اے میرے او فرشتے او اے تے مینوں دسو نا میرے بندے آندے کی سن او جاندے کی سن میرے کولوں منگدے کی سن سوال کادے کردے سن عرشاں والے اور رو رو کے تیرے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگدے سن تے جہنم کولوں پناہ منگدے سن تے جنت دے سوال کردے سن۔ اور چوریاں والے اللہ پاک دی رحمت دے دریا ان جوش جا جاندے نے۔ رب میرے فرماندے نے او میرے او فرشتے او گواہ ہو جاؤ اے جبرائیل تو بھی گواہ ہو جا اے میکائیل تو بھی گواہ ہو جا اے اسرافیل تے اسرائیل اور تسی سارے گواہ ہو جاؤ مینوں اپنی کبریائی دی قسم جن میرے بندے اور میریاں بندیاں میرا قرآن سنن واسطے آئے سن رب نے سارے معاف کر چھڑے ہے۔ اللہ قرآن سنن دی توفیق نصیب فرمائے۔ قرآن سننا دے اور ساریاں نعمتاں مل کے بولو نعمت محمد کا مقابلہ کر سکدیاں
پاسے نعمت محمد گلی اور سارے احسان ایک پاسے احسان مصطفیٰ کلا ایک پاسے آوازاں دیا میں اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ میں ہوں تیرے قرآن دی بہار لان لگیا تے تو اپنی رحمتاں دے نزول اپنے بندیاں دے کر دے۔ فرمایا یسبح للہ، کہہ دے ہو یسبح للہ ما فی السماوات وما فی الارض الملک القدوس العزیز الحکیم هو الذی بعث فی الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ اور تیسرا مقام مولا فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ قرآن کتنا پیارا ہے، کتنا میٹھا ہے۔ فرمایا لَقَدْ جَاءَكُمْ، جے سننا چاہتے ہو جی بولو اور جی بولو۔ فرمایا لَقَدْ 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 جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رحیم۔ اور پھر چوتھا مقام مولا فرماتے ہیں کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اللہ نے کیسا احسان فرمایا ہے۔ آمینہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے مصطفیٰ اس کائنات اندر آئے، کیڑیاں عظمتاں لے کے آئے، کیڑیاں شاناں لے کے آئے، اور جوڑیاں والو میرے مصطفیٰ
مصطفیٰ آئے کیڑیاں بلندیاں لے کے آئے، کیڑیاں رفتاں لے کے آئے، کیڑیاں تعظیماں لے کے آئے، کیڑیاں تکریماں لے کے آئے، ہاں وضحا دا چہرہ لے کے آئے، واللیل دیاں زلفاں لے کے آئے، علم نشرح دا سینہ لے کے آئے، والعصر دا زمانہ لے کے آئے، یاسین دے دندان لے کے آئے، ایوہ المزمل دی کملی لے کے آئے، ایوہ المدثر دی چادر لے کے آئے، وما ينطق عن الهوى دی زبان لے کے آئے، ما کذب الفؤاد ما رأى دا دل لے کے آئے، ما رمیت اذ رمیت ہاتھ لے کے آئے، قد نرى تقلب وجهك فی السماء پیشانی لے کے آئے، ما زاغ البصر وما طغى دیاں اکھاں لے کے آئے، اور میرے مصطفیٰ آئے فاطمہ دے ابا بن کے آئے، صدیق و فاروق دے داماد بن کے آئے، عثمان و علی دے سسر بن کے آئے، عائشہ صدیقہ دے شوہر بن کے آئے، قاسم دے باپ بن کے آئے، اور میرے مصطفیٰ آئے انبیاء دے امام بن کے آئے۔ آئیے اور سنو، میرے مصطفیٰ آئے انبیاء دے امام بن کے آئے، میرے مصطفیٰ آئے آدم دی انابت لے کے آئے، نوح دی استقامت لے کے آئے، ہود دی ہدایت لے کے آئے، صالح دی صالحیت لے کے آئے، ابراہیم دی خلیلی لے کے آئے، اسماعیل دی حلیمی لے کے آئے، ایوب دا صبر لے کے آئے، یونس دی دوا لے کے آئے، یوسف دا حسن لے کے آئے، یحییٰ دا زہود لے کے آئے، زکریا دا ذکر لے کے آئے، موسیٰ دی کلیمی لے کے آئے، عیسیٰ دی عبادت لے کے آئے، اور میرے مصطفیٰ آئے سنو سنو انبیاء دے کمالات لے کے آئے، میرے مصطفیٰ آئے صدیق دی صداقت لے کے آئے، فاروق دی عدالت لے کے آئے، عثمان دی شرافت لے کے آئے، علی دی شجاعت لے کے آئے، اور میرے مصطفیٰ آئے آمینہ دے لال بن کے آئے، پہلے حسن و جمال بن کے آئے، صاحب شرف و کمال بن کے آئے، پیغمبر بے مثال بن کے آئے، ہادی کل کائنات بن کے آئے، اور میرے مصطفیٰ آئے اس کائنات اندر نبی رب ذوالجلال بن کے آئے، میرے مصطفیٰ آئے شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ، آمد ساکان محمد صلی اللہ علیہ وسلم۔ سنیے، محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد المناف بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لوی بن غالب بن فہر بن مالک بن نصر بن کنانہ بن خزیمہ بن مدرکہ بن الیاس بن مصر بن نزار بن معد بن عدنان بن عوف بن حنیسہ بن سلمان بن اوس بن یوس بن کمال بن عبی بن عوام بن ناشد بن حزام بن بلداس بن یضلاف بن طارق بن جوہم بن نحش بن ماکی بن ایس بن ابکر بن عبیل بن عبداللہ بن حمدان بن سمبر بن یسوی بن یحزن بن یلحل بن روہ بن ایس بن دیشان بن عیسر بن افلاق بن احرام بن مکسر بن نحش بن زارے بن سمی بن مزی بن اوغا بن ایران بن قیدار بن اسماعیل بن ابراہیم بن آزر بن ناہور بن سارور بن راہو بن فالق بن آبر بن شالق بن ارفشد بن شام بن نوح بن لامک بن مدرسلت بن ادریس بن یارو بن مہلائیل بن کنان بن انوشا بن شیش بن آدم علیہ السلام۔ اور میرے مصطفیٰ آئے کیڑیاں شانہ لے کے آئے، کیڑیاں عظمتاں لے کے آئے۔ مولا فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ
مصطفیٰ نے قرآن سنایا، ظالمان نے پتھر مارے، میرے نبی نے ابو بولو قرآن سنایا، اور انہاں گالیاں کڑیاں، میرے مصطفیٰ نے ابو قرآن سنایا، انہاں ظالمان نے میرے مارے، میرے نبی نے ابو بولو قرآن سنایا، اور انہاں شیب ابھی کا بندر 2.5 سال قید کیتا، میرے مصطفیٰ نے ابو قرآن سنایا، انہاں بلال نو تتیاں ریتاں تے لگایا، تے میرے مصطفیٰ نے ابو قرآن سنایا، اور صدقے جاواں قربان جاواں، میرے مصطفیٰ نے قرآن سنایا، مشرق مواحد بن گئے، سبحان اللہ، اور مشرق بولو مواحد بن گئے، میرے مصطفیٰ نے قرآن سنایا، بدعتی متابع سنت بن گئے، میرے مصطفیٰ نے قرآن سنایا، اور جڑے ڈاکو سر قرآن دے قاری بن گئے، میرے مصطفیٰ نے قرآن سنایا، چور پہرے دار بن گئے، میرے مصطفیٰ نے قرآن سنایا، اور جڑے ظالم سن عادت دے منصف بن گئے، میرے مصطفیٰ نے قرآن سنایا، بے ایمان ایماندار بن گئے، میرے مصطفیٰ نے قرآن سنایا، اور جڑے بیٹیاں دے قاتل سن او بیٹیاں دے محافظ دے پاسبان بن گئے۔ مسند احمد اندر موجود ہے، ایک دفعہ میرے اور دوسروں دے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ایک بارو بندہ آیا، گل سنن والی جے، میرے آقا تشریف فرمانے، ایک بارو بندہ آیا، آگے آندے سونے نبیہ، اے اللہ دیا رسول اللہ، اے رب دیا محبوبہ، میں دعا کلمہ پڑھنا چاہنا وا، میں دعا دے ہاتھ دے بیعت کرنا چاہنا وا، اے سونے نبیہ، او بسط یمینکا، او بسط یمینکا، فالبایکا، سونے نبیہ اپنا ہاتھ کے کرانا، میں دعا ہاتھ تے بیعت کرنا چاہنا وا، تے میرے آقا اپنا ہاتھ کے کر دینے، تے اے پروانہ اپنا ہاتھ پیچھے کر لیندے، آقا فرماندے نے او سونے میں جو اپنا ہاتھ رکھے کیتے، تے ان تو کیوں پیچھے کر لے آئے، آندے سونے نبیہ میں اس واسطے ہاتھ پیچھے کر لے آئے کہ میں بڑا گنہگار، میں بڑا پاپی، میں بڑا قصوروارا، میں بڑا خطاکارا، سونے نبیہ میں تواڈے کول بسنا چاہنا وا کہ آ میرا اللہ میریاں پہلیاں غلطیاں مینوں معاف کر دین گے کہ نہیں، جے اگر میرا رب میریاں پہلیاں غلطیاں مینوں معاف کر دے گا، تے سونے میں ضرور تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے مسلمان ہو جاواں گا، تے میرے مصطفیٰ علیہ السلام دا کوئی جواب سن لو، تے کس نتیجے تے پہنچ کے چلے جاؤ، آقا علیہ السلام فرماتے ہیں ان الاسلام، سن رہے ہو، ان الاسلام یہدم ما کان قبلہ، آقا علیہ السلام فرماتے ہیں جدو بندہ مسلمان ہو جاتا ہے وہ 10 سال گناہ کیوں نہ کرتا رہا ہوئے، 20 سال گناہ کیوں نہ کرتا رہا ہوئے، 30 40 50 60 80 یا 100 سال بڑھا بابا گناہ کیوں نہ کرتا رہا ہوئے، جدو اپنے گناہوں دیا معافیاں مانگ لیتا ہے، اللہ کے دروازے تے آ جاتا ہے، اور جوڑیاں والے ہو، اور جدو رب دے بوئے تے آ جاتا ہے، تے آگے اللہ کے رو رو کے رب کے
اپنی گل سنا دے میرے مصطفیٰ علیہ السلام اپنا سر جھکا دیندے نے تے اے بندہ اپنی داستان سنانی شروع کر دیتا ہے آندا سونے نبیا میں ایک دفعہ سفر تے جان لگیا کتھے جان لگیا بولو میں ایک دفعہ سفر تے جان لگیا تے میرے گھر بچے دی امید واری سی کاہدی امید او بچے والے او بچیاں والے او بیٹیاں والے تے بیٹیاں والے سارا درد دل نال دعا کر دیو اللہ مجمع اندر جتنے بھی بے اولاد نے سب نوں نیک اولاد عطا فرما اے ارشاد ربا جنہاں نوں میریاں دھیاں دتیاں وی اللہ جنہاں نوں میریاں بیٹیاں دتیاں وی اللہ تو اپنی رحمت نال بیٹا بھی عطا فرما دے توجہ کرو بیٹیاں والو اے آندا سونیا میرے گھر بچے دی امید واری سی تے میں اپنی بیوی نوں اے نصیحتاں کر کے گیا سان نی میری بیوی ہے نی میری گھر والی ہے جے پتر پیدا ہوئے او دیاں پرورشاں کرنیاں نے جے میرے تو بعد بیٹی پیدا ہوئے انہوں زندہ درگور کر دینے ہو بیٹیاں والے توجہ کرو چوریاں والے آندے سونے میں سفر دے چلا گیا تے اللہ نے میرے گھر بیٹی پیدا کر دی تھی 3-4 سال بعد میں واپس آیا تے کیویں نامہ ساڈے گھر دے سیر اندر ایک چھوٹی جی بچی نمی جی بچی نکی جی بچی دوڑی پھرتی ہے تے اپنی توتلی جی زبان نال گلاں کرتی پھرتی ہے اب کر کے پکارتی ہے امی امی کہہ کے بلاندی ہے سونے نبیا مینوں اس بچی نال پیار ہو جاندا ہے محبت کریا کرو اپنیاں بچیاں نال پیار کریا کر بیٹیاں نال محبت کریا کر ماں جمیاں بہناں نال عزت کریا کر بہناں دیاں احترام کریا کر ماں جمیاں دے اگر اے تیری
दुख नहीं वेखे जाते, और बेटियां गुरु के मापियां के सदमे बुल बर्दाश्त नहीं होंदे, ते मां जमिया बहना गुरु भी वीरां दे दुख नहीं बर्दाश्त होंदे। आंदे सोनिया ओ मेरी बच्ची आंदी है, अबू प्यारे तुसी पै जाओ कई मिनों दे दियो, तोड़ा मैं खुद नहीं आ सोनिया मेरे दिल ते कोई नहीं असर होंदा, मैं तोड़ा खुद ही जा रहा। ते ओ मेरी बच्ची अपने सिर तो दुपट्टा उतार करके कदी पैरों तो मिट्टी झाड़ दिए, कदी पेशानी तो पसीना साफ कर दिए, ते आंदी अब्बू तुसी बह जाओ कई मिनों दे दियो, तोड़ा मैं खुद नहीं आ सोनिया मेरे दिल ते कोई नहीं असर होंदा, मैं तोड़ा खुद ही जा रहा, खुद ही जा रहा। ते जदों मैं ओ दूंगा सारा तोड़ा खट लेना, और बच्चियां वाले और चूड़ियां वाले ये बेटियां भी अल्लाह दिया नेमतां ते पुत्र भी बोलो अल्लाह दे इनाम, बेटियां भी अल्लाह दिया नेमतां ते पुत्र भी अल्लाह सोने दिया नेमतां। इस वास्ते इस नेमत की कदर करया कर, प्यार करया कर अपनी बच्ची नाल, मोहब्बत करया कर अपनी बेटी नाल। आना मैं तेनू अपने मुस्तफा दा एक फरमान सुना के ते तड़पा दिया। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने मन कानत लहू बनसा फलम यइदहा वलम युहिलहा, आका फरमांदे ने जिन्नू अल्लाह ने एक बेटी अता फरमाई, जिन्नू रब ने एक बेटी अता कीती, ओने बेटी नू कतल ना कीता, बेटी नू जिंदा तरकोर ना कीता, बल्कि ओदी परवरिश कीती, ओदे नाल प्यार कीता, मोहब्बत कीती, ओनू कुरान पढ़ाया, अल्लाह दा दीन सिखाया, जवान होई ते चंगे घर अंदरों दी शादी कर दी। ते आमीना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने क़यामत नू अल्लाह दी जन्नत अंदर उस बंदे नू मुहम्मद दा गवार मिल जाएगा। अल्लाह नबी पाक दा गवार नसीब फरमाए। आंदा सोने में जदों ढूंगा सारा टोया कर लेना वा, बड़े गुस्से नाल हो बच्चियां वाले हो तवज्जो करो, बड़े गुस्से नाल बेदर्दी नाल बेरहमी नाल संग दिली नाल उस बच्ची नू पकड़ना वा, ते उस डूंगे टोए दे विच सुट देना, ते उत्ते मट्टी पानी शुरू कर देना। मेरी बच्ची दियां चीखां निकल जांदियां ने, मेरी बेटी दियां चीखां निकल जांदियां ने, आंदी अब्बू प्यारे ए की जुल्म करदे पे जे, सोनिया मेरे दिल ते कोई नहीं असर होंदा, मैं मट्टी पाई जा रहा, पाई जा रहा। अल्लाहु अकबर। ते ओ मेरी बच्ची आंदी है अब्बू प्यारे, अब्बू ए जुल्म मेरे ते ना करया जे, अब्बू ए मेरे ते ज़्यादती ना करया जे। हमने सोनिया मेरे दिल ते कोई नहीं असर होंदा, मेरी बच्ची आंदी है अब्बू प्यारे मैं तुहाडी बेटी हां, अब्बू तुसी मेरे बाप, अब्बू मां
اس ماں دے دل تے کی گزر دیا نے اس ماں دی تے زندگی بیکار ہو جاندی ہے جس بڈھے باپ دا گھروں پتر مر جائے اس باپ دا نک ٹوٹ جاندا ہے اور جس بہن دا جوان ویر مر جائے اس بہن دی زندگی بیکار ہو جاندی ہے جنہاں بچیاں دے ماپے مر جاندے نے او بچے یتیم ہو جاندے نے تے گلیاں دے ککھ بن جاندے نے تے جس ماں دی بیٹی قتل ہو جائے اس ماں دا کلیجہ پھٹ جاندا ہے دل ٹوٹ جاندا ہے آندی ہے سو پیارے گھر جاؤ گے امی پوچھے گی تے کی جواب دیو گے ابو امی نو کی منہ بکھاؤ گے ابو پیارے میری امی دا سکون ختم ہو جائے گا میری امی دیا نینداں حرام ہو جان گیا میری امی دے راتاں دے سکون ختم ہو جان گے میری امی دا چین لٹ جائے گا میری امی روندی روندی مر جائے گی اب پیارے میری امی دی زندگی تباہ ہو جائے گی میری امی روندی مر جائے گی آندے سونیا میرے دل تے کوئی نہیں اثر ہوندا اب پیارے میری امی دی زندگی تباہ ہو جائے گی تے مولانا کہہ دے نے نا اور نام میں روان پیسے منگا نام تیرے والے آوا بچی کی آندی ہے اپنے باپ نو آندی ہے نام میں روان پیسے منگا نام تیرے والے آوا تو چھڑ کے نہ جاویں مینو ابا تے میں روندی ہوئی مر جاواں تے ابو سن لے روز قیامت ہوسی اللہ دے دربارے بیٹیاں والے ہو تو جو کرو کی آندی ہے بیٹی اور روز قیامت ہوسی اللہ دے دربارے ڈھونڈ لواں گی میں تینوں ابا تے بدلے لے سارے آندا سونے نبیا اس بچی دیاں چیخاں دیاں آوازاں اج تک میرے دماغ اندر گھوم رہیاں نے اس بیٹی دیاں چیخاں دیاں آوازاں اج تک میرے دماغ اندر گھوم رہیاں نے سونیا مینوں ڈر ہے مینوں خطرہ ہے قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار ہوئے گا میرا گریبان ہوئے گا تے میری بچی دا ہاتھ ہوئے گا تے او مینوں پوچھے گی بھی ائی ذنب قتلتنی تے سونیا میں اگوں کی جواب دیاں گا میں کی منہ بکھاواں گا اور چونیاں والے ہو میرے مصطفیٰ دا کو جواب سن لو تے کسے نتیجے تے پہنچ میں چلے جاؤ جمعے دا ٹائم مک گیا میرے آقا علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے او پروانیاں دیر نہ جلدی نال توبہ کر لے اللہ کولوں معافی مانگ لے رو رو کے اللہ کولوں اپنے گناہ معاف کروا لے کلمہ پڑھ کے تے مسلمان ہو جا میرا اللہ تیرا کے گناہ بھی تینوں معاف کر دیں گے تے جنت دا داخلہ بھی عطا کر دیں گے تے ایک ہی پڑھتا ہے آندا اشہد اللہ الہ پڑھ لو سارے پڑھ لو اشہد اللہ الہ اللہ کرے میرے سمیت اسی سارے مر جائیے تے کلمہ پڑھتے پڑھتے مر جائیے اس واسطے اونچی پڑھو لا الہ
اشہد ان لا الہ الا اللہ۔ ٹائم مک گیا، جانتا جانا تمہیں کلمہ پڑھائی نہ جاواں۔ بابا جی آندے میں اب بجھے پیاس نہ شبنم چویا تھی، ہیرے لال نی لب پہ دویا تھی، پڑھو لا الہ، گاج کے پڑھو یار، پڑھو لا الہ۔ اور توتا بیٹھا بولے بیری دے، نبی بھی جانی ہے کانو تیری دے، تیرا رب آس تلیری دے، پڑھو لا الہ الا اللہ۔ اے بابا جی بڑی کمال کر گئے آندے میں او کیڑی رنی، کون رنی اچھی بولو، اے چونیا دا مکوڑا بے ایمان شرک کرتا پھر دے، جیڑی تیری رہندے اوتے تے دیکھ جاندے بے ایمان ہو جاندے۔ اوے آویکھ نکی جی کیڑی ہے اور ظالمہ جنہاں نو پیروں دے تھلے مد کے لنگ جانے، کوئی احساس نہیں کیوں کرتا۔ اور کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کیتی، سلیمان اگے پڑھوے فت رکھ، قرآن اگے پڑھو لا الہ الا اللہ۔ اور اچھا دور جیا کوئی ٹیلا نہیں، سونا چن جیا رنگ رنگیلا نہیں، تے بابا رب جیا ہور وسیلہ نہیں، پڑھو لا الہ الا اللہ۔ اے پروانہ پڑھ گیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ تے کیوں نہ پڑھتا، یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ مینوں دعاوں کتاب و سنت دے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔